نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ لا یظلم مؤمنا حسنة یعطى بها فی الدنیا ویجزا بها فی الآخرة واما الکافر فیطعم بحسنات ما عمل بها للہ فی الدنیا حتی اذا اقضى الى الآخرة لم یکن له حسنة یجزا بها۔ حضرت انس بن مالک فرماتے ہیں کہ نبی نے تاجدار حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ تعالیٰ کسی مومن دے اتے کسی نیکی دے اندر ظلم نہیں کرتا، یعنی جو مومن بندہ نیکیاں کرتا ہے اللہ تبارک و تعالیٰ انہوں ضرور اجر عطا فرماتا ہے۔ فرمایا اس دا عوض دنیا دے اندر بھی دیتا جاندہ ہے اور اس دے عوض آخرت دے اندر جزا بھی دیتی جائے گی۔ انہوں نیکی کیتی ہے کسی مسلمان نال یا کوئی اور نیکی کیتی ہے، نماز پڑھی ہے، روزہ رکھے ہے، زکوٰۃ دیتی ہے، انہوں دنیا دے اندر بھی اس دی جزا مل جائے گی اور انہوں آخرت دے اندر بھی اس دا اجر ضرور بے ضرور ملے گا۔ فرمایا ریا کافر تے او دنیا دے اندر اپنی نیکیاں دے عوض جو کرے جو نیکی کرے انہوں کھلا دیتا جاندہ ہے، حتیٰ کہ جدو آخرت تک پہنچتا ہے تو اس کے کول نیکی کوئی بھی باقی نہیں ہوندی جس دی انہوں جزا دیتی جائے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں انسان دنیا دے اندر رہندے ہویا اگر کوئی بھی نیک اعمال کردا ہے جس دے اتے اللہ اور اس کے رسول نے جزا دا اجر دا وعدہ کیتا ہے، یاد رکھو انہوں دنیا دے اندر بھی خالق کی کائنات مالک اور السماوات جزا دے گا۔ مثال دے طور دے اگر کسی نے اللہ دے رستے دے اتے خرچ کیتا ہے اللہ دنیا دے اندر بھی اس کا بدلہ دے گا، اور جو خرچ کیتا ہے میرا مالک اس کا بدلہ قیامت دے دن بھی دے گا، اس کا بدلہ قیامت دے دن بھی ملے گا، روز معاشر بھی ملے گا۔ میرا رب بڑا کریم ہے، بڑا رحیم ہے جو اس نے خرچ کیتا ہوئے گا۔ اگر دنیا دے اندر اللہ تبارک و تعالیٰ دی عبادت کیتی ہے، اس دی عبادت دے صدقے اللہ تبارک و تعالیٰ دا ذکر کیتا ہے، اس ذکر دے صدقے روزی دے اندر بھی کشادگی آئے گی اور اس روزی اور رزق دا جرا بدلہ اللہ تبارک و تعالیٰ دنیا دے اندر بھی دے دیتا ہے، اس ذکر دا بدلہ دنیا دے اندر بھی مل گیا ہے اور قیامت دے دن بھی اللہ تبارک و تعالیٰ اس دا ثواب ضرور بے ضرور عطا فرمائے۔ اور نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا مومن دی تہی جزا ہے کہ دنیا دے اندر بھی خیر اور آخرت دے اندر بھی خیر، اور ایسا شخص جنہوں کلمہ طیبہ نصیب نہیں ہویا، یعنی حضور دا امتی نہیں بنیا، مسلمان نہیں بنیا، اور میں اگر وہ دنیا دے اندر کوئی اچھا کام کر لیندہ ہے، نیک کام کر لیندہ ہے تو انہوں دنیا دے اندر کھلا پلا دیتا جاندہ ہے، یعنی انہوں دنیا دے اندر عیش و عشرت کرا دیتی جاندی ہے، اور میں قیامت دے دن اپنے رب دے کول اس حال دے اندر پہنچے گا کہ اس دے کول کوئی نیکی باقی نہیں ہوئے گی جس دی انہوں جزا دیتی جائے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں یاد رکھو جزا جنت انعام و اکرام صرف انہاں لوگاں واسطے نے جنہاں نے حق دین قبول کیتا ہے، یعنی نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے امتی بنے نے جدو حضور تشریف لے آئے نے نا تے باقی سارے دین جڑے نے نا انہوں نے چھٹ دین دا حکم آیا ہے، جس طرح کہ سورۃ البینہ دے اندر خالق کی کائنات مالک اور السماوات نے ارشاد فرمایا ان الذین کفروا من اہل الکتاب والمشرکین فی نار جہنم خالدین فیہا اولئک ہم شر البریہ، جس کے اندر اہل کتاب بھی موجود نے اور کافر بھی موجود نے۔ فرمایا یہ سارے شر پھیلان والے نے، یہ سارے شر پھیلان والے نے اور یہ جہنمی نے اور اس کے اندر ہمیشہ رہن گے۔ کیوں؟ وجہ کی ہے کہ جب نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے
اس وقت سب نو یہ حکم سی کہ تسی اپنا دین اپنا مذہب سب کچھ چھڑ دینا ہے اور لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھ لینا ہے۔ اور جنہوں نے پھر لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھ لیا حضور دے امتی بن گئے، پھر اس حدیث مبارکہ دی روشنی دی اندر کوئی بھی دنیا دے اندر نیک کم کر دینے میرا مالک دنیا دے اندر ہی جزا عطا فرماندا ہے، دنیا دے اندر کچھ جزا دے کے 10 گنا دنیا دے اندر دے کے 70 تو لے کے 700 گنا تک میرا رب قیامت دے دن جزا عطا فرمائے گا، میرا رب قیامت دے دن جزا عطا فرمائے گا۔ فلہذا نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں کوشش کرو جنہ ہو سکے اس فانی زندگی نو غنیمت سمجھ دیا ہویا اللہ اور اس کے رسول دی فرما برداری دی اندر زندگی گزارو۔ کوئی بھی کم کوئی بھی عمل کرن تو پہلے ضرور سوچیا کرو جڑا میں اس دنیا دے اتے زمین دے اتے عمل کر رہا جدوں میں زمین دے اندر جاواں گا اے میرا عمل مینوں سکون پہنچائے گا یا مینوں سزا دلوائے گا، کم از کم اتنا ضرور سوچنا ہے کہ جڑا میں اس مٹی دے اتے کھلو کے یا مٹی دے اتے بہ کے یہ عمل کر رہا کیا یہ جڑا عمل ہے جدوں میں مٹی دے اندر چلا جاواں گا کیا یہ مینوں سزا دلوائے گا یا جزا دلوائے گا۔ حضور دے غلاموں بندہ اس چیز دے بارے ذرا غور و فکر کر لے، سوچو بچار کر لے کہ انسان دا کدی بھی گناہاں دے اتے دل نہیں کردا، لیکن اج اس دنیا جڑی ظاہری طور دے اتے مٹھی ہے حقیقت دے اندر ایک کڑوی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اس دے اندر مشغول ہو کے اسی نماز روزہ ہر چیز چھڈ بیٹھے ہیں، بس دنیا جوگے ہو گئے ہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں دنیا بھی ضروری ہے، رہن سہن کھان پین سب کچھ ضروری ہے، لیکن کوشش کرو کہ دین دے نال ہی دنیا نو جاری رکھو، دین نو چھڈ کے دنیا دے اندر مشغول نہ ہو۔ دعائے خالق کی کائنات مالک ارض و سماوات تانوں مینوں اسی ساریاں نو دنیا دے اندر رہندی ہویاں فکر